قالوا ان للہ وانا الیہ راجعون. جڑی جنگ اذان علی اکبر تو شروع ہوئی شبیر دے سجدے تے مک گئی, اس دے بعد جو ہویا وہ ظلم ہویا. اج مسلمانہ کلمہ گو نبی دے پتراں نوں مار کے با جماعت نماز ادا کی, اپنے نبی دی اولاد نوں قتل کر کے مسلمانہ نماز پڑھی ہے وچ درود بھی پڑھے. اس دے بعد پھر رسول دیاں دہیاں نوں لٹن لگ پئے. 13 ضرباں دے بعد جنگ مکنی چاہیدی آئی, تمام سپاہی فوجی شمر دے سامنے آ کے آدھے جنگ مک گئی, وردیاں اتار دی, آدھے نہیں ایک کم رہ گیا, کیڑا ہس کے آدھا ہے وہ غازی لے گیا جہاں ڈر آئی, اشارہ کر کے دے انہوں چھڑانا لا کوئی نہیں, سارے علی دیاں دہیاں نو لٹ لو. یقیناً کل رات جاگے ہو, اج دن دی عزاداری ہے, تھکاوٹ ہے, دعا منگو انشاء اللہ اس گھر نو لٹن کوئی نہ آوے جتے چھڑانا لا مر کوئی نہ. ایڈی سونی آئے کیتی نے تے ایک دعا ہور منگو انشاء اللہ اتھے اگ نہ لگے جتے بجھانا لا پانی کوئی نہ. شام غریباں دے اندھیرے چ کو لاٹ بلند کرنا, علی دیاں دہیاں تہاڈا اپنا نصیب, لٹن آئے نے چھڑانا لا کوئی نہیں, اگ لگی ہے بجھانا لا کوئی نہیں. میں صدقے ہو پواں 80,000 بدماش علی دیاں دہیاں دے خیمے ال ود پئے. قیامت میں سیداں کی تفصیل پڑھنی, یہ ہاتھ جھنڈی آئی تو شرابی آدھائی لٹ لو, یہاں دے چھڑانا لا کوئی نہیں. کروڑ در کروڑ سلام موسم سادات فضا تیری عظمت, خیمے دوبارہ کے کھلو گی یہ شمر حیا کر اندر نبی دیاں دہیاں, ادھے میں کوئی حیا نہیں, میں تے لٹنا ہے فضا دی, اگر میں لٹ دا سامان قیمتی باہر لے آواں ادھے ٹھیک ہے میں تے لٹ چاہیے. ایک قیامت دی گھڑی ہے جس لے فضا اندر گئی ہے, ہتھ بن کیا دیئے تسی ازل دیاں پردے دار ہو, دشمن بڑا بے غیر, جڑے میں فوجیاں دے تیور ویخ آئیاں منت کرنیاں جو قیمتی چیز ہے چادر تے رکھ دیو شمر بڑا بے غیر. علی دیاں نواں علی دیاں دہیاں قیمتی زیور اتارے, اتنا کسے کول قیمتی سامان نہیں, فضا گٹھڑی بنائی خیمے دے بارا کے شمر دے سامنے سٹ کیا دیا, لے لے گٹھڑی الوے کے دے نہیں ہے تے بہت تھوڑا ہے. رئیس عرب جعفر تیار دیاں نو آئیاں نے, حیدر قرار دیاں دھیاں نے, اتنے سامان کچھ بھی نہیں. میں تے سنے جدن تیاری کیتے نے کتنے اٹھا تے دولت لد کے لے, ادھے میں جڑا ہائی سامان لے آئیاں, ادھے میں یقین نہیں کہ اس عورت اندر بھیجے جا پتا کر کے آ, واپس آئیے روندی آئیے شمر ادھے کسے مارے آئیے ادیو بے غیرتا انہاں دا کیڑا چھڈیا جے مارن والا, روندی کیوں ہے ادی میں پورے خیمے ویکھ آئیاں کسے کول کوئی قیمتی چیز نہیں, ہاں دو چیزاں ویکھ آئیاں, ایک 4 سال دی بچی ہے اودے کناں چ نکے نکے دور میں, دوسرا ادا ایک بی بی ہے جدے کول نکی جئی سامان دی گچھڑی ہے, پتہ نہیں اودے اندر کی ہے, کدی چمدی ہے کدی ہاں نہ لیندی ہے. میرا دل ہے شمر انہاں دا دل نہ دکھا, بے غیرت اچا بول کیا دے گچھڑی دیو او دور دیو نہیں تے میں اندر آ ویسا. ایتھے علی دی دی دوڑیے او میرے باپ دے مونڈے تے ہتھ رکھا دی, اسگر دی ماں جی علیا فرمائے منت لا اے گچھڑی باہر سٹ متے شمر اندر نہ آوے. 3 واری اسگر دی ماں گچھڑی چومی, 3 واری ہان نہ لا کے کنا تو باہر سٹیے, شمر بے غیرت لالچی درندہ بھج پیا گٹھڑی چاہیے وکھریاں کھول لیے کوئی قیمتی سامان ہوئے گا, باویں جیڈا سنگ دل ہے گٹھڑی ٹھور کے رون لگ پیا, سپاہی دا لٹیا بھی ہے روندا کیوں ہے, آدا کوئی قیمتی چیز نہیں, دو خون آلود چوبے نے کسی چھوٹے بچے دے نے جنہاں نو خون لگا ہوا ہے. میں پوچھے بی بی چولے کدے کرنے آ
جانی، پر میں دل لائی ایک کفن چ لے جان دوجا مدینے سورا۔ آفرین مرحبا، آفرین مرحبا۔ میرے لیے سنت بھائی اتھے بھی گل مکدی تے اسی ادھی رات نہ روندے، انہاں کتے دے بچیاں نوں اتھے بھی یقین نہیں آیا۔ پھر سپاہی بدول دیاں دھیاں دے خیمے چ آ گئے، بس اج شام غریب ہیں تے غریباں دی رات ہے، کوئی تفصیل نہیں۔ جڑے خیمے عباس درود پڑھ کے لایا، شمر جیا کتا جتیاں سمیت سیدادیاں دے خیمے آ، قیامت آئی سپاہی اس پاس آمدے آن علی دیاں دھیاں اس پاس بجدیاں، سپاہی کھبے آمدے آن علی دیاں دھیاں سجے بجدیاں، تے رو رو کیا دیاں سلطان وفا دی نگری دا پئی پوچھ دی اب این سلائے آ شمر گئی میرے خیمے وچ زینب دی لٹن ردائے، ہن کہڑے ویر کو سڈ مارا گیا بہن دا دل گھبرائے۔ او میں صدقے او پواں، بس اس تو زیادہ تفصیل نہیں۔ نیزے جھکدے آئے چادراں لہندیاں آئیں، اتھو تک بھی مسلمان بے غیرت نہیں رجیا، چادراں لٹ کے ان علی دیاں دھیاں دے خیمے نوں اگ لا دیا، ان اگ انج لائیے جویں شکاری جنگل نوں لاندے، چون پاسو خیمے نوں اگ لگ گئی، برکے لہ گئے۔ سیدزادیاں جویں جویں خیمے جلدے آن، درمیان خیمہ ہی سید الساجدین دا، نسل حسین نوں سارے بچانا چاہندے آن، بالکل سنٹری سجاد نوں رکھیا نوں، ساریاں بیویاں خیمے جل گئے تے سجاد دے خیمے چا گئیاں۔ اللہ اکبر، مطمئنوں کے پہ پڑھ دئی سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ خیمہ بھر گیا سجاد، آلیہ پہ یادی سجاد نماز مقا، گھران واگ لگ گئی ہے، سجاد دی تسبیح ود دی ہے، اخیر فرمیندے نے سجاد سر چاہ میری چادر لٹی گئی ہے، چادر دا نام این کر کے ویکھے پھپھیاں ماواں دے وال کھلے، اما چادر فرمے پیو دے قاتل لٹ کے لے گئے۔ سجاد مسئلہ پوچھن آئی ہاں، جل کے مرنا ہے یا باہر جانا ہے؟ فرمیندے نہیں، علیک النبی سہرا، اما باہر نکل جاؤ۔ فرمے سجاد میرا پردہ کوئی نہیں، چادر تے لٹ کے لے گئے، باہر 36 ملکاں دے بدماش کھلوتے۔ فرمایا ماں، اللہ نے عورت نو جڑے لمبے بال دیتے نے نا، صرف اس واسطے دیتے نے کدھرے موقع ایسا آوے چادر نہ روے، غیر محرم وچ نکل نہ پاوے، عورت اپنے بال کھول کے والا نال پردہ بنائے۔ میرا سنی بھائی رسول دیاں دیاں دے سجاد وال کھول لایا، چہرے دے پردے بندے آئے، سجاد چہرہ چھپ گئے والاں دا پردہ، ہمت آئی سجاد دی، ریت جا کے ماواں دے سراں کھا کروائی، خاک شفا دا پردہ بن گیا، ساریاں وال کھلا کے پردے خاک دے کر کے نکل دیاں رہیاں، ساریاں نکل دیاں رہیاں، ترلائی آلیا کھلوتی رہی 4 سال دی تھی سکینہ۔ اتنی دیر نو اگ نیڑے آ گئی، معصومہ دے دامن نو اگ لگ گئی، فرمایا سجادہ دن سکینہ نکل، خیمیاں نو اگ لگ گئی ہے، فرمایا کیویں نکلا، اونا دے وال وڈے آن میرے وال، سجاد میری مجبوری ہے، میرا چہرہ نہیں چھپتا۔ اللمان اللمان اللمان، یہ تھوڑی ہمت ہے، ساری رات دے جاگے، سارا دن دے جلوس وچ ماتم، اجے علی دین دی گل پہ رون دیو۔ او میں صدقے آواں، بیبیاں نکل گئیاں، کلا سجاد رہ گیا، میری سین باہر نکلی ہے، سارے بچیاں نو سنبھالیا، تڑپیے سجاد تے اندر رہ گئے، بڑی کوشش کیتی ہے علی دی دھی کسے پاسو خیمے دی جگہ ملے، شولے زیادہ ان، اخیر حمید ابن مسلم آدھے میرے سامنے تکبیر بلند کیتی، اللہ اکبر، بس جلدیاں خیمے چلی دی دھی آ گئی، ہتھاں تے پیراں نال بہ بہ کے پی ٹر دی ہے، دھواں زیادہ ہے، سیک اگ دے، رو رو کے پی ادی سجاد بولنا، ماں رل گئی آ، وے سجاد آواز دے، میں تے لبدی پیاں، ہولے ہولے آواز آئی ہے، اماں میں سجدہ کر رہا ہوں، پتر دے کول آئی ہے، فرمایا سجاد ہے باوا میری گل پائے نا،
جی میں حسین اکبر چاہیا ہی میں تین چاہنا ہے. فرمایا میں نہ باواں دا زور مک گیا. کیوں سجاد؟ فرمایا جی دی ماں دا برقع بدماشاں چ لے جائے مقروض اسی آن دی ماں دے. اے صرف سجاد نہیں چاہیا، قیامت تک نسل حسین نو چاہیا. رکوع دی حالت وچ نکلیے، جلدیاں خیمے چ نکلدیاں پیا دی او میرا نبی دا مشکل کشا بابا، بابا چھڈ نجف چوا ایک واری ویکھ، دینے پتر دین بچاندے رہنی، ہن زینب دین بچا. شام غریباں دے اندھیرے چھا گئے. اسی زیادہ سے زیادہ 10 منٹ 15 منٹ، اس دے بعد تھک جاؤں گے. بس اے آخری حد بشریت دی، شام غریباں دی مجلس سن کے کوئی کسی نو کھان پین دی ہوش نہیں رہن. جتھے ماتمی نو جگہ ملے گی تھک کے سو جائے گا. اج دی رات دے تقدس دی قسم، جس لے اساں سم پوسا اس لے سجاد دی گڑ تے پہلا تازیانہ شکر. اج دے بعد دکھی حسین دے پتر دے دکھ شروع ہو گئے. اج دے بعد چھتیاں شہراں دے مقتول دے دکھاں دی ابتدا ہو گئی. سارے بچیاں نوں اکٹھیاں کر کے ٹبے دی گیٹ نال سارے نوں رکھیا ہے. سارے دلاسے پی دین دی، اج پہلی رات علی دی دھی پارے دار بن گئی. الحافظ والحفیظ، علی دی دھی کربلا دے ٹبے چپی بول دیے الحافظ والحفیظ. تیسری حقل ماری ہے. چھوٹے چھوٹے بچے جنگلوں چ دوڑ دے آئے، کوئی کسے ٹبے نالوں، کوئی کسے لاش نالوں، کوئی کسے جھاڑی نالوں. 84 بچہ آلیہ دے قدمہ تے ہاتھ رکھ کے پیدا ہے. اما چاچا عباس کتھے پیا بولنا؟ پر میں میرا پتر آئی دے بعد چاچا بھی میں ہاں، تہاڈی ماں بھی میں ہاں، تہاڈی پھپھی بھی میں ہاں. شام غریباں کربلا دا جنگل، ایک پاسے فتح دے جشن، شرابی شراب پہ پیندے نے، ایک پاسے علی دی دھی پارا پہ دیندی. سسکیاں دی آوازاں بلند نے، ڈر ڈر کے رون والیاں سیدادیاں چوں یکدم وین بلند ہویا. بی بی پاک دن میں ویکھے تے رون والی عسکر دی ماں رباب ہے. گھر جائیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے، مونڈے تے ہتھ رکھ کے دن گودی والا یاد آئے نا. میں جاننی ہاں جیڑی ماں گودی والا دے وے انہوں سکون کوئی نہیں. تیرے عسکر دے بڑے ارمان، قدمہ تے ہتھ رکھ کے دی لکھ عسکر ہوندا تہاڈے حسین دی نالین تو قربان کرا. آلیا میں شام غریباں جنگلاں چ عسکر نہ روندی، نکی سکینہ کوئی نہیں لبدی. ہن تڑپی علی دی دھی، وے سجاد توں دس میری دھی کت گئی. پر میں اماں جیڑے پاسے بابا سے بویا آوازاں دیو تلائی آلیا آلیا ٹر پئی. ایو ٹائم ہے جڑا ہن چادر لتھی ہوئی ہے، وال کھلے ہوئے ہیں. 18 بھراواں دی بہن اونچا وین کر کے پیا دیے سکینہ مول ماں گل گئی. دوجی حقل مار کے دیے سکینہ، بھرا مارے گئے، پتر مارے گئے، گھروں اگ لگ گئی. بول ماں صدقے میں جا کے لے آواں ماتمیوں، کوئی آواز نہیں آ. این اس جگہ تے آئیے جتے شبیر آخری سجدہ کیتا ہی. اولے اولے آواز آئیے اما پہلے داس شمر اونتے یا ٹر گیا. فرمایا او تے ٹر گیا ہے، میری چادر لٹ کے لے گیا. کربلا اے بھائی، کربلا اے بھائی. آواز آئی اما تیری چادر لے گیا ہے، میرے ٹر لے گیا. سکینہ فرمایا ماں جدن 80,000 بدماش سڈے خیمیاں چائیں، اما ایک بے غیرت میرے پیچھے دوڑے ہے، چن دی چاننی آئی، میرے کناں دی والیاں دی چمک نظر آئی. اما بھجے میں بڑا بلایا ہے، بابا اکبر پھرا، چاچا غالی میں نو چھڑاؤ. کتنا بھج سکدی ہے اما، میں جان پئیاں بے غیرت آیا ہے، اس میں نے ہاتھ نال پکڑیا ہے. اما تیری قسم ہے اس سجے ہاتھ نال for
میں نہیں رونا بے غیرت ماریا بھی ہے میرے دور ویلا ہے دور لتھے نے تے میں بلایا چاچا نہیں بولیا اکبر بھرا نہیں بولیا قاسم ویر نہیں بولیا اس دا جواز ہے یہ سکینہ بابے دا سینہ حاضر ہے جلدی آ سیدہ دی دھین اونچایا ہے ہاں نہ لایا ہے اج بھی بندے ساڑے تے اعتراض کردے نے شیعہ پتیاں بھجیں دے میرا سنی بھائی تو وچ بیٹھے ہیں اے اسی اپنی مرضی نال نہیں اے سنت نبوی ہے ایو اج دی رات آئی شہر مدینہ آئی ہر رات سغرا نانے دا چراغ جلے دی ہے اج رات دبال دیے ہوا نال چراغ بجھ دے قبر تے ہاتھ رکھ کیا دیے نانا بجا کے چراغ قبول کیوں نہیں کرنا یسرب نو زلزلہ ہے پر میں نہ جلا میرا تیرا سربا نال بجھ گیا چراغ بجھ گیا قبر تے ہاتھ رکھیا دیے دس سلطان نبیاں دا تے میرے پیو اکبر پر نایا ہے او رب جانے کئی مجبوری ہائی مینو ویر گھنڈ نہیں نانا میرا ویر ستویں وعدہ کر گیا نہ خط آیا نہ ویر آیا قبر نبی دی نو زلزلہ آیا قبر چ آواز آئیے پے بھجدے نے گھوڑے دسیا بابا مارا گئی ویر برچی لگ گئی ہے اتھے علی دی دھی معصومہ نو چاہے اس ٹبے دے نال آئیے جتھے سہمیاں سیدادیاں چھوٹے چھوٹے بچے جا مان آئی وہ سم پیا ایک پاسے کتے دے بچے شراب پہ پیندے نے تبل پہ بجدے نے ایک پاسے رسول دیاں دھیاں ایک دو جی اچا بھی نہیں روندیاں اسی وڈیاں پردے دار اما فضا میں پارا دیواں آلیا ایو ٹائم ہے سڑی چوب ہاتھ چ لئیے کربلا دے ٹبیاں دے چوپا سے پیا دیے الحافظ والحفیظ تیسرا چکر تر لائی آلیا علی دی دھی لائے فضا بھج دی آئیے آلیا اجڑ گیا لگتا ہے کوئی لٹن والا آ گیا کون فرمائے کوئی گھوڑا سوار گھوڑا دوڑائی آتا ہے اما اینو منع کر اسی وڈیاں پردے دارا قرآن دے سوا سن کو لٹن والی کوئی شے نہیں آ لیا وہ نہیں پیا رکدا آ لیا آپ اگے گئی ہے وہ بندہ خدا قسم چلا لے سوائے قرآن دے میرے کول کوئی شے نہیں رہ گئی گھوڑا سوار نہیں رکیا اگے ود کیا دیے میں نبی دی دھیاں میں وڈی پردے دارا گھوڑا سوار حالے نہیں رکیا ترلائی آ لیا میری سین ٹپے دلتھیے نا دی علی پڑھ کے کھمبا ہاتھ گھوڑے دماغ پایا میری سینا دیے بے وارس پیا سمجھتا ہے میں سدا غازی عباس رو غازی دا نام آیا تن اونچا نہ بول میں تیرا نجف دا بابا پر میں میرا پتر سجان میں نجف چوایا میں تیرا بابا علیا میں پاک ہو گیا میری زینب پارے پہ دین دیے میرا مارے گئے گئے میری سین بابا میں لڑایا قرآن دی قسم ہے پتہ لگے میرا پیو آیا کدی نہ ٹرن والی بھج پئی اس تے بے دیائی جتھے بھر جائیاں تے بہنا بیٹھیاں جیڑیاں غریب ہون بھر جائیاں کے ہاتھ نہیں کر دیاں فضا دی شام غریباں دے اندھیرے زینب ہاتھ بن کیا دیے کسے کول سڑی چادر دیو او جنگل چ میرا بابا ملن کوئی چادر نہیں علی گھوڑے تو لکھے نے ایک ایک دھی نے سر تے ہاتھ رکھے ہیں اکی رمضان آئی چالی ہجری آئی شہر کوفہ آئی بابے نو ضرب لگی علی نو دفنا کے دھیاں واپس آ گئی اکی رمضان چالی ہجری اج اکی سالاں دے بعد
اج بابا پھر ملن آیا نکھڑی پیو توں اکیاں سالاں دی کربلا دے ٹبیاں چ اج دی رات بابا آلیاں نوں ملن آیا یار پردے چ بیٹھیاں میریاں بیٹیاں جواب دین اکی سالاں دے بعد بابا آیا دھی دا حق بندا اے حسین دیاں ضرباں دسدی اکبر دی برچی دسدی قاسم دے سرے غازی دے بازو دسدے میں نے منبر دی قسم اے اکیاں سالاں بعد نہ پھرا دیاں ضرباں یاد رہیاں نے ساریاں نو مکانا دے کے ایو شام غریباں ایو لمحات کربلا دے ٹبے ساریاں نو مل کے علی سجے کھبے ویکھے علی اجی بابا ہون کے پیوے دیو فرمائے ساریاں ملیاں نے پوتری سکینہ نہیں ملے ٹبے دے نالوں اٹھیے نکے نکے ہاتھ متھے تیرا کیا دیو نجف دا بادشاہ کربلا دی اجڑی دا سلام ہوئے علی یاد نہیں کیوں آنکھے یادیے پک ہو گیا ہے زینب امیر پیو دی تھی ہے میں غریب پیو دی تھی سکی دی ایک باری بولائے نجف جو آ گیا ہے ٹیکر دا ویلا آئی میں دستی رہی ہاں سربا چل گئی ہے رو رو کے پیا دیے زینب کل سو مکو مل دادا گے جیندی حقل پیا ماتم قبول کرے علی جھکے پوتری نو چایا ہے علی ہاں نہ لایا ہے نہ میرا پتر تو چوکھی پیاری ہے میں نجف جو تین ملن آیا ہے دادا پر میں نے ہاں نکیاں دیاں چوکھیاں پیاری ہوں دیاں تو تے میرے حسین دے سینے دا تعویذ علی دلاسا لے کے دین و ہاں نہ لا قدر میں دکھ سنا ادی دادا دکھ ڈیر نے 28 رجب آئی وسدا مدینہ چھوڑیا 4 شبان مکے آئے 8 دل حج آئی اسی حج بنا پڑے مکہ چھوڑ دیتا 2 محرم اسی بابے دے رلے کربلا ہوئے بنی اسد دے لوگاں بلا کے میرے بابے 60,000 دینار دی جگیر اکبر دے نال ہوئی اکبر دا نام آیا گو گل کر دیے آواز میں نکلدا دادے دے ہتھاں تے تڑپیے علی امیر المومنین آ دین میرا پتر پھرا ودیاں جاگیراں بنن بہنا خوش ہوندی ہے تو کیوں رونی ہے رو رو کے پیا دی کینے نہ رواں علی اکبر دی جاگیر دے وچ تے میں خوش مرتا ماچے مالے او میں پیو دی لاش کو ہاتھ لائے میرے زخمی تھے رخ سارے علی آدین کینے مار دارے ہے رو رو کے پیا دی ہاتھ پا کر بے